حضرات محترم توجہ کرے آجے اللہ نے حج بیت اللہ اپنے بندیاں تے فرض کیتا ہے اللہ دے گھر بیت اللہ دا حج کرنا اللہ نے اہل ایمان صاحب استطاعت لوگاں تے فرض کیتا ہے تے جیڑا بندہ استطاعت ہون دے باوجود بیت اللہ دا حج نہیں کردا انکار کردا ہے انہیں کفر کیتا جاؤ گے تے نال حاجی بھی بن کے جاؤ گے انشاءاللہ مسجد دے وچوں لہذا محترم بھائیو عمل کرنے نے اللہ دی رضا واسطے کدی اپنے کعبے بلا میرے مولا ستی ہوئی قسمت جگا میرے مولا کدی اپنے کعبے بلا میرے مولا ستی ہوئی قسمت جگا میرے مولا کراں کی میری بے قراری نہیں جاندی گزارا کیویں ہن گزاری نہیں جاندی میری اجڑی دنیا بسا میرے مولا میری اجڑی دنیا بسا میرے مولا مینوں اپنے کعبے بلا میرے مولا کعبے دے مولا میں چکر لگاواں تے لبیک اللہم دے نغمے سناواں کعبے دے مولا میں چکر لگاواں تے لبیک اللہم دے نغمے سناواں میری آرزوئے دعا میرے مولا کدی اپنے کعبے بلا میرے مولا مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں تے خاک مدینہ میں سرما بناواں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں تے خاک مدینہ میں سرما بناواں رج رج کے زمزم پلا میرے مولا کدی اپنے کعبے بلا میرے مولا بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا فَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم مکے تے مدینے دی کیا شان نرالی جتھے ٹر دریا لوگو کونین دوالی مکے تے مدینے دی
کیا شان نرالی ہے، مکہ شہر نرالا ہے، مدینہ برکتاں والا ہے، مکہ شہر نرالا ہے، مدینہ برکتاں والا ہے، انہاں دوواں شہراں دی کیتی رب رکھوالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، مکے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں، مدینے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں، تسیں رج رج تکیائے جدی کملی کالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، حرمین چلے جاؤ کنی سنو اکھیں ویکھاؤ، حرمین چلے جاؤ کنی سنو اکھیں ویکھاؤ، میناراں وچوں گونج دیے جو اذان بلالی ہے، ابو بکر و عمر نرالے نے پھول خوشبواں والے نے، پھول خوشبواں والے نے، ابو بکر و عمر نرالے نے پھول خوشبواں والے نے، انہاں دوواں دے نال ستا گلشن دا مالی ہے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، اسلام دے بنیادی 5 ارکان نے، ان اراکین دے وچوں اسلام دا ایک بنیادی اور اہم رکن حج بیت اللہ ہے۔ اللہ تعالی نے اہل ایمان تے بیت اللہ دا حج فرض کیتا ہے، مگر صاحب استطاعت لوگاں تے۔ حج دی فرضیت دیاں 4 شرطاں نے۔ حج اہل ایمان تے فرض، غیر مسلم اگر حج کرے بھی تے انہوں کوئی ادا اجر نہیں ملے گا۔ ابو جہل نے بیت اللہ دے 56 حج کیتے سن۔ نمبر 2، حج صاحب استطاعت تے فرض، جدے کول جانی اور مالی استطاعت موجود۔ مثال دے طور تے او دے کول اتنا مال موجود ہے کہ او دی غیر موجودگی اندر او دے بچے بھوکے نہیں مرن گے، اور پھر جان دا آن دا اوتھے رہن دا او دے کول زیادہ راہ موجود، پھر رستہ بھی خطرے تو پاک، پھر جسمانی طور تے کیونکہ حج مشقت والا کام ہے، جسمانی طور تے بھی وہ ٹھیک ہے۔ ساڑھے یہ بڑی غلط روش ہے کہ جوانی اندر اللہ نے سانو استطاعت نال بھی نوازیا ہوندا ہے، لیکن اسی حج وال توجہ ہی نہیں کرتے، تے جدوں 80 سال دی عمر ہو جاندی ادوں حج دا سوچ آ جاندا ہے۔ اگر اللہ تعالیٰ نے مالی وسعت دیتی ہے تو پھر جوانی وچ حج کرو۔ اگر جسمانی طور تے تسی طاقت نہیں رکھ دے مگر مالی طور تے تسی طاقت رکھ دے ہو تے پھر آج کل دے ویسے سہولتاں آ گئی نے، معذور لوگ بھی حج کر سکتے ہیں۔ اگر اس تو بھی زیادہ تواڈے واسطے پریشانی ہے، پھر کسی ایسے بندے نو حج کرواؤ جڑا اپنا حج کر چکے ہے،
یعنی اپنا فرضی حج نے کر لے. دوسری شرط ہے صاحب استطاعت ہونا. تیسری شرط حج عاقل آدمی تے فرض ہے. جڑا بندہ پاگل ہے مجنون ہے او دے تے حج فرض نہیں, او دے تے نماز بھی فرض نہیں, او دے تے شریعت دی کوئی حد لاگو ہی نہیں ہوئی. جڑا بندہ عاقل ہے او دے تے حج فرض. نمبر 4 بالغ تے حج فرض ہے, عورت ہوئے یا مرد ہوئے. نابالغ بچے تے حج فرض نہیں. نابالغ بچہ اگر حج کردہ بھی ہے تے اگر جوان ہوئے گا بالغ ہوئے گا تے پھر دوبارہ انہوں اپنا فرضی حج کرنا پڑے گا, کیونکہ بالغ بچے دا حج نہیں. حجۃ الوداع دے موقع تے ایک عورت نے اپنے بچے نوں ہاتھ نال بلند کیتا اور فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا میرا بیٹا بھی حج کر سکتا ہے؟ آپ نے فرمایا ہاں کر سکتا ہے, دا اجر اللہ تینوں عطا کرے گا بھی تو کروا رہی. پھر عورت واسطے ایک شرط یہ بھی ہے کہ او دے نال محرم دا ہونا ضروری. اگر محرم نہیں تے پھر عورت نو حج دا سفر کرن دی بھی اجازت نہیں. غلام تے بھی حج فرض نہیں. اے حج دی کچھ بنیادی شرائط ہیں. اگر اللہ تعالیٰ نے تنو مالی وسعت دیتی ہے, اللہ نے صحت دیتی ہے, حج بڑا اہم فریضہ ہے. اللہ دے گھر بیت اللہ دا حج ضرور کر کے. حج دا موسم ہے, حاجی لوگ حج دے کئی جا چکے نے, کئی جا رہے نے. اللہ تعالیٰ تمام دا حج دے جانا قبول فرما لے. یقیناً او لوگ جنہاں کو استطاعت نہیں, خواہش تے انہاں دے دل وچ بھی ہے نا کہ اتنا بڑا اجر عظیم اللہ سانوں بھی عطا کرے, اسی بھی حج بیت اللہ ادا کر لئیے. خواہش رکھ دیو, دل تمنا رکھ دیو, مگر استطاعت نہیں. آج دی میری گفتگو بالخصوص ایسے احباب واسطے جیڑے خواہش رکھ دینے اللہ دے گھر بیت اللہ جان دی مگر انہاں کو استطاعت نہیں ہے. انہاں نوں کچھ طریقہ بھی سمجھانا ہے اور پھر کچھ ایسے عمل بھی تواڈے سامنے عرض کراں گا, اگر تسی کرو گے تے اللہ تانوں حج دے برابر اجر عطا کرن گے. آؤ ذرا توجہ فرماؤ. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرما دینے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرما دینے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. فرمایا اللہ تعالی دی زمین تے رب دا سب تو پہلا گھر بیت اللہ مسجد حرام اے اللہ دا اللہ دی زمین تے سب تو پہلا گھر. حضرات محترم جدو نبی پاک علیہ السلام مکہ تو مدینہ طیبہ تشریف لے گئے تے میرے پیغمبر دے دل دی خواہش ایسی کہ اللہ تعالی ساڈا قبلہ بیت اللہ مسجد حرام نو بنا دے. پہلے لوگ نماز بیت المقدس دی طرف منہ کر کے پڑھیا کردے سن. میرے پیغمبر حسرت دیاں نگاہاں نال بار بار آسمان مل ویکھیا کردے. اللہ فرما دے نے قد نرا تقلب وجهک فی السماء فلنولینک قبلۃ ترضاها. اللہ رب العالمین فرما دے نے سونیو تہاڈا بار بار آسمان مل اٹھیا مکھڑا اسی ویکھ لے آئے, اسی تواڈے دل دی کیفیت نو جانچ لے آئے. اسی سمجھ گئے ہیں تسی چاہندے ہو کہ مسجد حرام نو تواڈا قبلہ بنا دیتا جائے. اسی مسجد حرام نو تواڈی خواہش دے مطابق تواڈا قبلہ بنا دیتا ہے.
نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ اکبر نماز مسلمانوں مسجد حرام دی طرف منہ کر کے پڑھان لگ گئے تے جڑے مدینے اندر یہودی لوگ سن انہیں اعتراض کرنا شروع کر دیتا لو جی باپ دادا تے نمازاں بیت المقدس دی طرف منہ کر کے پڑھدا سی اللہ دا پہلا گھر مسجد اقصی بیت المقدس مسلمانوں نے نویں قبلہ بنا لیا اس موقع تے اللہ تعالی نے اس آیت کریمہ نو نازل فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین مولا کریم فرماندے نے بے شک اللہ دی زمین تے اللہ دا سب تو پہلا گھر بیت اللہ خانہ کعبہ اللہ اکبر مسجد حرام اللہ دا پہلا گھر ایتھے اللہ نے برکتاں رکھیاں نے ایتھے اللہ دیاں نشانیاں نے ایتھے رب دا فضل اللہ اکبر اللہ تعالی نے انہوں جناب لوگاں واسطے ہدایت دا مرکز بنا دیتا ہے فیہ آیات بینات مقام ابراہیم اللہ اکبر اتھے اللہ دیاں وعدے نشانیاں موجود نے اتھے مقام ابراہیم موجود ہے اللہ اکبر اگے اللہ فرما دینے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا مولا کریم فرما دینے اس گھر دا حج کرنا اسی اہل ایمان تے صاحب استطاعت لوگاں تے فرض کر دیتا ہے وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ فرمایا پھر جڑا کفر کرے یعنی جڑا انکار کرے اللہ رب العالمین ایسے لوگاں تو بری نے اللہ ایسے لوگاں تو بے نیاد نے حضرات محترم توجہ کرے آجے اللہ نے حج بیت اللہ اپنے بندیاں تے فرض کیتا ہے اللہ دے گھر بیت اللہ دا حج کرنا اللہ نے اہل ایمان صاحب استطاعت لوگاں تے فرض کیتا ہے تے جیڑا بندہ استطاعت ہون دے باوجود بیت اللہ دا حج نہیں کردا انکار کردا ہے انہیں کفر کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ کرام نو علاقیاں دے اندر بھیجیا کر دے جنہ لوگاں دے کول مالی وسعت موجود ہے حج کرن نہیں جاندے انہاں کول جزیہ وصول کیتا جاندا سی حج دی اہمیت نو اس قدر بیان کیتا گیا ہے لہذا اللہ تعالی نے صحت دیتی ہے اللہ نے مال نہ دوا دیا ہے پھر اللہ دے گھر بیت اللہ دا حج ضرور کریا کرو اے فرض ہے اہل امام تے توجہ کریا جے غور کریا جے زندگی دی اندر کم از کم ایک مرتبہ اللہ دے گھر بیت اللہ دا حج کرنا اللہ نے صاحب ایمان اور صاحب استطاعت بندے تے فرض کر دیتا ہے او عورت ہوئے او مرد ہوئے حج تواڈے تے اللہ نے فرض کیتا ہے لہذا پہلی فرصت دے اندر اللہ تعالی نے موقع دیتا ہے ضرور حج کر کے آؤ توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام نے فرمایا اگر اللہ تعالی نے تنو استطاعت دیتی ہے بار بار اللہ دے گھر دا عمرہ کریا کرو بار بار حج بیت اللہ ادا کرو جیڑا بندہ بار بار بیت اللہ دا حج تے عمرہ کردا ہے اللہ تعالی دی فقیری نو دے گناہاں نو انج ختم کر دیندے نے جویں پٹھی چپائے سونے دی میل کچیل نو ختم کر دیتا جاندا ہے اللہ دیتی ہے بار بار اللہ دے گھر جایا کرو نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اللہ دی رضا واسطے اللہ دے گھر بیت اللہ دا حج کردا ہے اچھا وقت گزاردا ہے اللہ تو ڈر کے ایام گزاردا ہے اور اس دوران کوئی ایسا گناہ نہیں کردا کوئی ایسا کام نہیں کردا جیڑا اللہ نو پسند نہیں ہے اللہ اکبر انج گناہاں تو پاک ہو جاندا ہے جویں اج ہی ماں دے بدن دے وچوں
نے جنم لے آئے اللہ رب العالمین انج گناہاں تو پاک کر دیں دینے لہذا حضرات محترم اللہ تعالی استطاعت دیتی ہے حج بیت اللہ ادا کرو ہن ذرا آؤ اس معاملے دے وال کہ جڑے لوگاں دے کول استطاعت نہیں ہے او کی کریا کرن سب تو پہلا کام پتہ ہے کی کرنا ہے اپنے دل دی اندر اخلاص سے نیت رکھو دل دی اندر اخلاص دے نال اے ذوق شوق ضرور رکھو اسی جانا ہے اللہ دے گھر بیت اللہ اندر اللہ مدد کرے گا اسی جاواں گے اللہ دے گھر بیت اللہ دی زیارت واسطے اسی کران گے حج بیت اللہ آقا فرماندے نے مومن بندہ جدوں کسے نیکی دی نیت کر لیندا ہے اللہ تعالی او دے واسطے ایک نیکی لکھ دیا کر دینے ایک نیکی درج کر دیتی جاندی ہے تے جدوں بندہ او نیکی کر گزردا ہے پھر اللہ اونوں 10 گنا بڑھا دیا کر دینے لہذا نیت کرو ارادہ کرو اپنے دل دے اندر اسی انشاءاللہ جانا ہے اللہ دے گھر بیت اللہ دا حج کرنا واسطے ارادہ کریا کرو نیت بڑھا لو اللہ کو دعاواں منگیا کرو اللہ سونیا سانو اپنی جوانی تے مان نہیں ہے سانو دولتاں تے شہرتاں تے مان نہیں ہے اللہ سانو تیری ذات تے بھروسہ ہے تو لے جائیں گا سانو حرم دے اندر اللہ جی اسی جانا چاہنے دعا منگتے رہیا کرو اللہ تعالی کولو اللہ اکبر جتھے دنیا دیاں طاقتاں دا اینڈ ہو جاندا ہے اوتھے دعا دی طاقت دا آغاز ہوندا ہے اپنے مالک کولوں سوال کریا کرو اور یاد رکھو فیصلہ بادیو بندے پیسیاں دے نال حج عمرہ کرن واسطے نہیں جاندے اے نصیباں والے جاندے نے جنہاں نو اللہ بلاندے نے اوہی جایا کردے نے میں ارباں پتی لوگاں نو جاننا وا اللہ نے بڑا ہی مال دتا ہے کدی انہاں دے دماغ اندر حج دا خیال ہی نہیں آیا تے میں ایسے بندیاں نو ہی جاننا جڑے فروٹ دی ریڑی لاندے نے مگر او کہندے نے مولانا اسی پیسے جمع کردے پئے ہاں اسی حج کرنا چاہنے ہاں اسی عمرہ کرنا چاہنے ہاں ذوق بنا لو تمنا اپنے دل اندر بنا لو اور دعا کریا کرو اللہ تعالی دے کولو اللہ اکبر حضرت امام سفیان بن عیینہ رحمہ اللہ آپ نے دنیا دے اندر 91 سال دی عمر پائی ہے محدث زمان گزرے نے 91 سال دی عمر اندر امام سفیان بن عیینہ رحمہ اللہ نے 80 مرتبہ حج کیتا ہے بیت اللہ دا 80 مرتبہ حج بیت اللہ واسطے گئے نے شاگرد کہن لگا استاد جی 91 سال دی عمر دے اندر اتنے زیادہ حج کیویں کر لینے کہن لگے بیٹا میں پہلا حج 11 سال دی عمر اندر کیتا تے جدوں انج کر کے میدان عرفات دے اندر گیا وا تے میں اللہ تعالی کول دعا کرن لگ گیا میں کہ اللہ سونیا میں سنیا ہے ایتھے جڑے بندے تیرے کول دعاواں منگدے نے انہاں نوں تو خالی نہیں موڑدا اللہ سونیا میں 11 سال دا بچہ تیرے کول دعا کرنا وا کہنا تے ربا اگلے سال حج جان تو پہلے مینوں موت نہ دیویں تے اگلے سال مینوں حج تے بھی ضرور بلا لویں میں دعا کیتی اللہ نے سبب پیدا کیتے میں آ گیا اگلے سال حج کرنے واسطے اگلے سال میں پھر یہی دعا کیتی اگلے سال بھی آ گیا پھر یہ دعا کیتی اگلے سال بھی آ گیا کہتے نے دعا کردہ رہا ماں تے 80 مرتبہ اللہ نے مینوں حج بیت اللہ دی سعادت عطا کیتی تے شاگرد کہن لگا استاد جی پھر اس وار بھی تیاری ہے کہن لگا اس وار جدوں میں میدان عرفات دے اندر گیا ماں دعا منگن لگا مینوں شرم آن لگ گئی میں کیا سفیان ہر سال ہی کوئی دعا اللہ کول منگدا رہنا ہے ہر سال اجے رجیا نہیں 80 حج کر لے بیت اللہ دے آندے مینوں شرم آ گئی میں دعا کوئی نہیں منگی شاگرد کہندا ہے اسی سال ہی استاد جی فوت ہو گئے تو یہ اندازہ ہر سال دعا کرتے سن یا اللہ اگلے سال حج کرن تو پہلے مینوں موت نہیں دینی اس واری کہندے مینوں شرم آ گئی میں دعا نہیں منگی بھی اللہ تعالیٰ کہے گا بھی سفیان راجی بھی جا 80 حج کر لے دعا نہیں منگی اسی سال ہی فوت ہو گئے
اللہ اکبر تسی بھی اللہ کو دعا کریا کرو اللہ رب العالمین لے جان کے بیت اللہ دے اندر حج دی سعادت عطا کرن گے بابا جی یحییٰ میر محمدی رحمہ اللہ دے کول ایک جوڑا آیا میاں بیوی آئے کہن لگے بابا جی بڑی دل اندر حسرت ہے حج بیت اللہ ادا کرنا چاہنے سانو کوئی وظیفہ دسو کوئی طریقہ دسو غریب لوگاں حج کیویں کر کے آئیے تے بابا جی نے انہوں دسیا پر میں جدو نماز پڑھ دیو نماز پڑھ دیا ہویا آخری تشہد دے اندر درود ابراہیمی پڑھ کے دعاواں پڑھ کے سلام پھیرن تو پہلے کم از کم 3 مرتبہ ایت کریمہ پڑھیا کرو اللہ اکبر ایت کریمہ بار بار اللہ دی بارگاہ دے اندر دعاواں کریا کرو اور بار بار ایت کریمہ اللہ دی بارگاہ دے اندر پڑھ دے رہو نماز دے اندر وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ اللہ تعالیٰ کو دعا کریا کرو او جوڑا کہندہ سی یہ نماز چمل کرن لگ گیا اجے سال بھی نہیں گزریا اللہ نے حج بیت اللہ واسطے بلا لے آئے تسی بھی دعا کرو اللہ تعالیٰ کڑو دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں اللہ جی سانو اپنیاں جوانیاں تے دولتاں تے مان نہیں ہے اللہ جی اسی تیری رحمت دے طلبگاراں اللہ سونے اسی جاننے دولتاں نال بندے جاندے بھی نہیں نے اللہ اسی دعاواں کرنے بڑا دل ترسدا تیرا گھر ویکھن واسطے اللہ جی ساڈے دل وچ بڑی تڑپ ہے تیرا گھر ویکھن واسطے اللہ جی اسی بیت اللہ دے طواف کرنا چاہنے حج ادا کرنا چاہنے مولا کریم تیرا کچھ نہیں جانا مگر انہاں فقیراں دا کم بن جانا ہے اللہ میری مجلس دے اندر جتنے میرے ویر بزرگ آئے جنیاں میریاں ماما بہناں آئیاں اللہ سونیاں ساریاں نو حج بیت اللہ دی سعادت نصیب فرما دے دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دی تمنائیں میں حج کعبے دا کر آواں میرے دل دی آساں نے تے زمزم دیاں پیاساں نے میرے دل دی آساں نے تے زمزم دیاں پیاساں نے تو جام اس دے پلا ساکی میں پی پی کے تے ٹھر جاواں میں پی پی کے تے ٹھر جاواں کراں میں طواف پج پج کے پیماں زمزم میں رج رج کے میرے دل دی اے خواہش ہے میں اس نو پورا کر آواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں کہ میں اللہ دے گھر جاواں صفا مروہ تے نسدا پھراں میں مانجی ہاجرہ وانگوں صفا مروہ تے پجدا پھراں میں مانجی ہاجرہ وانگوں نہایت بے قراری نل ادھر جاواں ادھر جاواں میرے دل دی تمنائیں میں حج کعبے دا کر آواں چکاں کنکر مزلفہ
تو تے مارا جا شیطانانو اے سنت ابراہیمی میں اس نو پورا کرے آواں اے سنت ابراہیمی میں اس نو پورا کرے آواں اللہ فرما دینے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا اسی صاحب استطاعت لوگاں تے حج فرض کیتا ہے جنہاں کول استطاعت نہیں دعاواں منگیا کرو اللہ رب العالمین کول انتظام کریا کرو توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو دوسرا کام کی کرنا ہے پہلا کام نیت رکھو کہ حج کرنی ہے دعا منگو اللہ تعالی کولو اللہ لے جائے گا تے دوسرا کام اگر حج بیت اللہ دی سعادت حاصل کرنا چاندے جے حج دے برابر اجر چاندے جے پھر سنو حدیث مبارکہ دے اندر آندا ہے نبی پاک علیہ السلام جدوں حجۃ الوداع دی تیاری کردے پہنے ایک صحابی نبی پاک علیہ السلام کو آیا کہندا اللہ دے نبی میری اہلیہ دی بڑی خواہش ہے بڑی تمنا ہے آندی ہے نبی پاک دے نال مل کے میں بھی حج بیت اللہ ادا کرنا چاہنی ہاں پر اللہ دے نبی ساڈے کول سواری مزید کوئی نہیں ایک جانور رہ گیا ہے وہ کھیتی باڑی دے کماں دے اندر پانی دے عام دے کام اندر استعمال ہوندا ہے اور سواری نہیں ہے تے میری بیوی کہندی ہے مینوں بڑا شوق ہے اللہ دے نبی نال مل کے آج کراں سونےو کی کیتا جائے آقا فرماتے نے جا اپنی اہلیہ نو کہہ دے جنوں رمضان دا مہینہ آئے نا رمضان اندر بیت اللہ دا عمرہ کرنوے اللہ اتنا اجر دے وے گا جویں میرے نال مل کے حج کیتا ہے اللہ اتنا بڑا اجر دین گے جویں میرے نال مل کے حج بیت اللہ ادا کیتی ہے حضرات محترم چونکہ حج تے ماشاءاللہ کافی زیادہ اخراجات ہوندے نے عمرے دی نسبت عمرے تے جناب 3-4 لاکھ روپے دے اندر بھی بندہ اچھی امداد نال عمرہ کر لیندا ہے حج تے جان واسطے 15 تو 20 لاکھ روپے دی ضرورت ہوندی ہے لہذا غریباں واسطے ماڑے لوگاں واسطے اچھی آفر ہے اسلام نے بڑا خیال کیتا ہے معذور لوگاں دا اسلام نے بڑا خیال کیتا ہے غریب لوگاں دا حج دا اجر لینا چاندی ہو رمضان اندر عمرہ کر لو اللہ اتنا اجر دین گے جویں نبی پاک دے نال مل کے تسی حج بیت اللہ ادا کیتی دوسری حدیث پاک تے غور کرے اجے نبی پاک علیہ السلام دے کول ایک نوجوان آیا کہندا اللہ دے نبی میرے دل دی بڑی تمنا ہے میں تواڈے نال میدان جہاد اندر جاواں میں کافراں نال لڑنا چاہنا وا میں قتال کرنا چاہنا وا میں جہاد دا اجر حاصل کرنا چاہنا وا تے نبی پاک علیہ السلام فرماندے نے کر لے تیاری چلا جا کہندا اللہ دے نبی میری ماں بوڑھی میرے گھر دے اندر ہے اونوں کلیاں چھڈ کے جاواں اجازت دیو تے چلا جانا فرمایا نہیں جوان جا اپنی ماں دی خدمت کریا کر ماں دے جناب نال اس نے سلوک کریا کر اللہ رب العالمین ماں باپ دی خدمت دے بدلے تینو جہاد دا اجر بھی دے گا حج بیت اللہ دا اجر بھی دے گا والدین دی خدمت دے بدلے اللہ جہاد دا اجر بھی دیندا ہے حج بیت اللہ دا اجر بھی دیندا ہے اللہ اکبر لہذا والدین دی خدمت گزار بن جو ایک وہ جڑی عام روایت بیان ہوندی ہے نا بھی والدین دا چہرہ مسکرا کے ویکھن نال حج بیت اللہ دا اجر ملدا ہے وہ ضعیف روایت ہے وہ ٹھیک نہیں اے حدیث بالکل ٹھیک والدین ویسے بھی عقل بھی کہندی ہے نا بھی بندہ کہے بھی میں ویکھی جاواں تے کام ایک بھی نہ کراں گل ایک بھی نہ مننا تے پھر ایدا تے پھر اللہ انج راضی تے نہیں نہ ہونی باپ نو کو مینوں تہاڈے نال بڑا پیار ہے تو کوئی پانی پیو تے نہیں پانی نہیں پیا سکدا پر پیار بڑا ہے تے باپ نے بھی جُتی لا لینی پھر اصل تے کام میں بھی خدمت کرو والدین خالی ویکھی نہیں جانا انہاں نوں بھی بڑے ہی پیارے لگ رہے ہو انہاں دی خدمت بھی کرنی وہ دوائیاں دے دکھوں مردے رہ جان تے تسی کو میں ویکھی جانا بس تانوں
والدین دی خدمت کریا کرو اللہ حج بیت اللہ دی سعادت عطا کر دین گے نبی پاک علیہ السلام نے فرمایا ماں دی خدمت کریا کر اپنے ماپیاں دی تابعداری کریا کر اللہ جہاد دا اجر بھی دین گے حج بیت اللہ دا اجر بھی دین گے لہذا بہترین موقع ہے جنہاں دے والدین زندہ نے اپنی امی دے قدم دبایا کر ابو دے کندھے دبایا کر اپنے والدین نال نیکی کریا کر انہوں کپڑے لیا کے دیا کر انہوں اچھی اچھے کھانے کھلایا کر عید دا موقع قریب آ گیا ہے اپنے ابو واسطے اچھا لباس لے کے آ امی واسطے اچھا لباس لے کے آ انہاں واسطے جناب اچھیاں جتیاں لے کے آ انہاں واسطے حضرات محترم اچھے اچھے کھانے خدمت کریا کر انشاءاللہ اللہ تعالی تینوں دنیا دے اندر بھی بہترین رزق عطا کرنگے آخرت دیاں کامیابیاں بھی عطا کرنگے حج بیت اللہ جیسا عظیم اجر اللہ تینوں عطا کر دینگے اپنے والدین نو چڑکا نہ ماریا کر ماں باپ نو تکے نہ ماریا کر والدین نو جناب گلہ نہ سنایا کر فیصلہ بادیا ایک گل اس فقیر دی یاد رکھی والدین بیماریاں نل نہیں مردے والدین اولاد دے تانیاں نال مر جاندے نے والدین بڑھاپے نال نہیں مردے والدین اولاد دے تکیاں نال مر جاندے نے اپنے ماپیاں نو تکے نہ ماریا کر انہاں دی خدمت کرن والا بن جا اللہ فرماندے نے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما فرمایا تاڑے کول والدین موجود نے دونوں نے یا ایک کے انہاں دی خدمت کرنی ہے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا انہاں محنتاں کیتیاں تواڈے واسطے انہاں مزدوریاں کیتیاں تواڈے واسطے انہاں مشقتاں برداشت کیتیاں تواڈے واسطے والدین دے خدمت گزار بن جاؤ اللہ دی قسم ہے اللہ تانوں اینیاں سعادتاں عطا کرنگے جڑیاں تواڈے وہم و گمان اندر ہی نہیں اج اسی تقریراں کرن واسطے جانے ہاں میں کئی ایسے علاقیاں نو جاننا وا جتھے مسجداں دے نام لکھے نے بابا جی محمد حسین شیخو پوری رحمہ اللہ دے نام دے مسجد بنی ہوئی ہے اکھے جی فلاں پنڈ اندر بابا جی نے تقریر کی تھی پورا دا پورا پنڈ ہی اہل حدیث ہو گیا عقیدہ توحید دے آ گیا جان دیو آج جتھے بابا جی محمد حسین شیخو پوری دا نام بولے آ جائے لوگ محبت دے نال کہندے نے رحمہ اللہ لو جناب بزرگاں دیاں کھنچاں سو آ جاندے نے سن کے پتہ ہے کادے لئی اللہ اکبر میں پڑھیا میں جناب سنیا کہ بابا جی محمد حسین شیخو پوری رحمہ اللہ جدوں انڈیا تو ہجرت کرن لگے جدوں پاکستان بنیا کہندے نے میں اپنے بہن بھائیاں اپنے بچیاں اپنی بیوی نو جناب اللہ اکبر تیار کر لے آئے چلیے پاکستان میریاں بہت قیمتی کتاباں میرے کول سن اور بھی بڑا قیمتی سامان سی تے ایک چار پائی تے میرا باپ بیمار تے معذور پیا ہویا سی میں کیا سامان لی جاواں یا اپنے ابو نو لی جاواں پھر میں سوچیا محمد حسین کی سوچدا پیا ہے باپ نالوں کیڑی دولت قیمتی ہوندی ہے باپ نالوں کیڑیاں چیزاں قیمتی ہوندیاں نے کہندے نے میں اپنے ابو نو کندھیاں تے چک لیا سفر بڑا لمبا کرنا سی باپ کہندا ہے پتر محمد حسین ایڈا لمبا سفر میں نو چوک کے کیویں کریں گا پتر تو چلا جا میں 6 مہینے یا سال زندہ رہاں گا تو اپنی زندگی تیری جوانی ہے تو اچھی انداز نال گزار لے جا اپنے بچیاں تے اپنیاں بہناں نو لے جا اپنے اہل و عیال نو تے اپنا سامان میں کہ نہیں بابا مینوں چنگی طرح یاد ہے اللہ اکبر تسی میرے واسطے کنیاں قربانیاں دتیاں نے مینوں دین پڑھایا ہے بابا جی میں تانوں چھڈ کے نہیں جانا نہیں سامان جاندا تے نہ جاوے میں تانوں لے کے جانا ہے میرے واسطے میری قیمتی دولت میرا باپ ہے چک لیا کندھیاں تے انڈیا تو ہجرت کر کے شیخو پورا بھی اندر آئے کندھیاں تے باپ نو چک کے لے آئے رستے اندر دریا بھی کراس کی آئے حضرات محترم شیخو پورا اے جناب فاروق آباد دے علاقے دے اندر ڈیرا بولیاں والا دے اندر آپ رہائش پذیر ہوئے تے شیخو پورا شہر اندر ایک مسجد ہوندی سی اوتھے آ کے جمعہ پڑھن لگ گئے
لوگاں نو پتہ لگیا ہے عالم دین نے انہوں نے آپ کو مسند دے دی تھی جمعہ تسی پڑھایا کرو جمعہ پڑھان لگے تے مینوں آپ نعیم الرحمان صاحب دستے نے مولانا بابا جی جدوں بھی جمعہ پڑھان آندے سن اپنے باپ نو کندھے تے چوک کے مسجد وچ لے آندے سن اللہ اکبر مسجد دی انتظامیہ جڑی ہے انہوں نے پیسے جمع کر کے بابا جی نو سائیکل لے کے دے دیتا ایک جمعے سائیکل تے بزرگاں نو لے کے آئے اگلے جمعے پھر پیدل لے کے آئے لوگاں کیا مولانا سائیکل چوری ہو گیا ہی بنے آئے کہنے نے سائیکل بالکل ٹھیک ہے پھر تسی کندھیاں تے ایڈا سفر کنے کلومیٹر سفر ہے انج کیویں لے کے آئے جے کہندے نے جڑا مدا باپ نو کندھیاں تے چک کے جمعہ پڑھن واسطے آن دا مینوں آندا ہے او سائیکل تے مینوں نہیں آیا میں اپنے ابو نو جنی دیر میرے باپ دی زندگی ہے کندھیاں تے چک کے لے آنا جمعہ پڑھان واسطے حضرات نے محترم خدمتاں کیتیاں پیار کیتا تے باپ ہمیشہ کہندا سی پتر حسین مینوں کندھیاں تے چکنا ہے میری دعا ہے اللہ تینوں تلیاں جڑے اللہ دے بندے تینوں تلیاں تے چکی پھرن گے لوگ تینوں جناب ہتھاں تے چکی پھرن گے حضرات نے محترم پھر اج بابا محمد حسین شیخو پوری ہر بندہ یاد کردا ہے اللہ اکبر تے بابے محمد حسین شیخو پوری رحمہ اللہ نے زندگی اندر کئی حج کیتے نے کئی عمرے کیتے نے لا تعداد ایک حج انج دا بھی کیتا ہے کہ شاہ فیصل نے سپیشل شاہی جناب خرچے تے بلائے بابا جی نو شاہ فیصل نے سرکاری خرچے تے حج کروایا سپیشل شاہی مہمان بنا باپ دی خدمت دا صلہ اللہ انج دیندا ہے والدین دی خدمت اور حسن سلوک دا صلہ اللہ انج عطا کردے نے اپنے والدین دے خدمت گزار بنو اللہ حج بیت اللہ دا اجر عطا کرنگے اللہ اکبر اے تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے پیچھے تیرے باپو دیاں لمبیاں دعاواں نے یہ ساڈے نوجوانوں نوں پتہ نہیں کی ہو گیا اج 4 پلاٹ لے لے کوٹھی گڈی لے لی تے پھر باپ دی توہین کردے نے بندے بیٹھ کے انہوں نے پوچھا بھی یار بڑا کچھ لے لے تے کتھوں آیا ہے میرے کمال نے ابا دا پلو جیسا ابے نو کی پتا سی ساڈی 2 کنال زمین سی پنڈ اندر اے میں سیاںا بندہ نکلیا میں کوٹھی لئی میں گڈی لئی میں پلاٹ لے ایتھے میرے پلاٹ اوتھے میرے پلاٹ اے میں نہ ہوندا تے کچھ بھی نہ ہوندا کملیا جی ابا جی نہ ہوندے تے تسی کتھوں ہوندے باپ دی توہین کرنا یاراں وچ بیٹھ کے تیری ماں نو لوگ عزت دی نظر نال ویکھدے نے تے تیرے باپ دی وجہ کر کے ویکھدے نے تینوں لوگ حلالی جان دے تیرے باپ دی وجہ کر کے ٹھیک ہے شاید مزدور ہوئے گا غریب ہوئے گا گڈیاں کوٹھیاں نہیں لے سکیا تے تو باپ دی عزت ہی نہیں کردا یہ آپ مزدوریاں کردا سی تینوں سکول پڑھاندا سی لوگ کہندے سن بھی اینوں بھی مزدوری تے لا کو 1000 تو کما کو 1500 تو کما کو 500 تے کمائے گا کہندا نہیں نہیں تائیں تے میں مزدوریاں کرنا بھی میرے پتر نو تکے نہ کھانے پڑے تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے پیچھے تیرے ابو دیاں لمبیاں دعاواں نے پیچھے تیری امی دیاں لمبیاں دعاواں نے گڈیاں چ بہنائے تے ایسیاں چ سونا ہے گڈیاں چ بہنائے تے ایسیاں چ سونا ہے چنگا کھاندا پینا ہے تے چنگا ہی ہنڈونا ہے چنگا ہی ہنڈونا ہے چنگا کھاندا پینا ہے تے چنگا ہی ہنڈونا ہے تیرے اتے رب دیاں خاص جو عطاواں نے پیچھے تیرے باپو دیاں لمبیاں دعاواں نے لمبیاں دعاواں نے ویری تیرے ویخ ویخ دن راتی سڑے دے ویری تیرے ویخ ویخ دن راتی سڑے دے ٹھاٹھ باٹھ ویخ تیری ٹھنڈے ہو کے پر دے ٹھنڈے ہو کے پر دے تیرے اتو ٹلیاں جو
دوستا بلاواں نے پیچھے تیری امی دیاں لمبیاں دعاواں نے والدین دے تابعدار بن جو اللہ حج دے برابر اجر عطا کرنگے تیسری حدیث مبارکہ آقا فرماندے نے جڑا بندہ فجر دی نماز با جماعت پڑھدا ہے با جماعت اور نماز پڑھن دے بعد اللہ اکبر بیٹھ جاندا ہے ذکر اذکار کرن لگ جاندا ہے تے ادھر جناب اشراق دا وقت ہو جاندا ہے تے 2 رکعت نماز پڑھدا ہے 2 رکعت پڑھدا ہے نماز اشراق اللہ تعالی دے تے اتنے مہربان ہوندے نے اللہ اینو حج اور عمرے دا ثواب عطا کر دیندے نے فجر دی نماز جماعت نال ساڈے روٹین ہی بدل گئی اسی 3 بجے سونے ہاں تے دن نوں 12 بجے اٹھنے نہیں بھائی فجر دی نماز دی بڑی اہمیت ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فجر دیاں 2 رکعتاں 2 نفل دنیا و ما فیہا دے خزانے نالوں بہتے قیمتی تسی اندازہ کرو بھی نفل انہیں قیمتی نے تے فرضاں دا کی عالم ہونا فجر دیاں 2 فجر دی نماز جماعت نال پڑھی پھر ذکر اذکار کردا رہیا تے جناب پھر اشراق دے 2 نفل پڑھے اللہ حج دا عمرے دا اجر عطا کر دیندے نے وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا لہذا محترم بھائیو حج بیت اللہ دا اجر لینا تے عمل کرو چوتھی حدیث مبارکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے مسجد دے اندر فرض نماز پڑھنے واسطے آتا ہے انجیے جویں احرام بن کے حاجی حج کردا پھردا ہے اللہ اینو احرام بن کے حج کرنے والے حاجی دے برابر اجر عطا کردے نے جڑا بندہ گھروں وضو کردا ہے تے مسجد دے اندر فرض نماز پڑھنے واسطے آندا ہے لہذا اس بات دی اہمیت نو سمجھو جڑا بندہ جان بوجھ کے گھر نماز پڑھدا پیا ہے پہلی گل تے وے او اپنیاں نمازاں ضائع کیتی جاندا ہے تے دوسری گل اے کہ او اتنا بڑا اجر بھی ضائع کیتی جاندا ہے جان بوجھ کے مرداں نوں گھر نماز نہیں پڑھنی چاہیے اللہ دے نبی ایسے لوکاں دے نال نفرت کریا کردے سن جڑے جان بوجھ کے گھراں وچ نماز پڑھدے سن نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں نماز دا وقت ہوندا ہے میرا دل کردا ہے کہ میں مصلی تے کسی ہور نوں کھڑا کر دیاں تے مدینے دے بازار دا چکر لگا کے آواں اللہ اکبر نماز دا وقت ہو گیا ہے جڑے مرد اجے بھی گھراں دے اندر نے دل کردا انہاں گھراں نوں اگ لا دیاں میں جلا دیاں راکھ بنا دیاں پھر مینوں خیال آندا ہے گھراں دے اندر بچے بھی ہوندے نے عورتاں بھی ہوندیاں نے معذور بھی ہوندے نے اللہ اکبر یعنی اللہ دے نبی نفرت دا اظہار کیتا انہاں لوگاں نال نماز جماعت نال پڑھیا کرو تے اللہ دے گھر جا کے پڑھیا کرو انج اللہ اجر دین گے جویں احرام بن کے حاجی حج کردا پھردا ہے اللہ اکبر پنجویں حدیث مبارکہ تے غور کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اپنے گھروں اے نیت لے کے مسجد دے اندر آندا ہے کہ میں کوئی خیر دی گل سکھاں گا کوئی خیر دی گل لوکاں نوں سکھلاواں گا اس نیت دے نال مسجد دے اندر آیا فرمایا اللہ تعالی اس بندے نوں قبول حج دا اجر عطا کر دے مقبول حج دا اجر اللہ عطا کر دے بندہ لکھاں روپے لا کے گیا بیت اللہ نے قبول کیتی ہے یا نہیں کیتی ہے دی کوئی گارنٹی نہیں جیڑا بندہ اپنے گھروں اے نیت لے کے آئے کہ میں اللہ دے گھر جانا ہے اوتھوں کو خیر دی گل سکھ کے آنی خیر دی گل کسے نوں سکھلا کے آنی اللہ انہوں مقبول حج دا ثواب دے مسجداں دے اندر آیا کرو درس سننے واسطے خطبہ جمعہ سننے واسطے تے ذہن بنا کے آیا کرو اسی کوئی خیر دی گل سننی اس واسطے نہیں آنا بھی جڑا خطیب آ رہا نعت چنگی پڑھدا ہے شعر بڑے پڑھدا ہے اچھے آواز بڑی سونی ہے تے بڑا یہ ساریاں چیزاں لب جان گیا انشاءاللہ یہ تے اللہ دے فضل نے نا تے نیت یہ لے کے آؤ بھی کوئی خیر دی گل سکھ کے آواں کوئی خیر دی گل کسے نوں سکھلاواں گے ساڈے بندے خطیب صاحب جمعہ پڑھا رہے ہوندے نے او موبائل چلا رہے ہوندے خطیب صاحب جمعہ پڑھا رہے ہوندے نے درس دے رہے ہوندے نے تے ساڈے بندے آپس وچ گلاں کر رہے ہوندے نے کچھ جناب چہل قدمی کر رہے ہوندے بھائی اللہ دے گھر وچ آؤ پوری توجہ نال آ کے گفتگو نوں سنیا کرو خیر دی گل کو پلے بن کے لے جاؤ کوئی خیر دی گل کسی نوں دس کے لے جاؤ
انشاءاللہ اللہ مقبول حج دا اجر عطا کرے گا۔ اللہ اکبر، حج بیت اللہ دی سعادت حاصل کرنا چاہندے ہو تے پھر نیت بنا کے آیا کرو، درس قرآن بھی سن کے جاؤ گے تے اللہ دے گھر بیت اللہ دا حج بھی انشاءاللہ اللہ رب العالمین تانوں حج بیت اللہ دا اجر بھی عطا کر دین گے۔ تسی درس بھی سن کے جاؤ گے تے نال حاجی بھی بن کے جاؤ گے انشاءاللہ مسجد دے وچوں۔ لہذا محترم بھائیو عمل کرنے نے اللہ دی رضا واسطے، کدی اپنے کعبے بلا میرے مولا، ستی ہوئی قسمت جگا میرے مولا، کدی اپنے کعبے بلا میرے مولا، ستی ہوئی قسمت جگا میرے مولا، کراں کی میری بے قراری نہیں جاندی، گزارا کیویں ہن گزاری نہیں جاندی، میری اجڑی دنیا بسا میرے مولا، میری اجڑی دنیا بسا میرے مولا، مینوں اپنے کعبے بلا میرے مولا، کعبے دے مولا میں چکر لگاواں تے لبیک اللہم دے نغمے سناواں، کعبے دے مولا میں چکر لگاواں تے لبیک اللہم دے نغمے سناواں، میری آرزوئے دعا میرے مولا، کدی اپنے کعبے بلا میرے مولا، مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں تے خاک مدینہ میں سرما بناواں، مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں تے خاک مدینہ میں سرما بناواں، رج رج کے زمزم پلا میرے مولا، کدی اپنے کعبے بلا میرے مولا، وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ اللہ اکبر، حج بیت اللہ ادا کرو اگر اللہ نے مالی وسعت دیتی ہے، اگر نہیں تے پھر جڑے عمل تانوں دس رہا ہاں میں تانوں دسیا ہے، پہلا عمل نیت رکھو، دعا کرو اللہ حج بیت اللہ دی سعادت عطا کرنگے، دوسرا عمل رمضان اندر عمرہ کرو حج دے برابر اجر ملے گا، تیسرا عمل حضرات محترم والدین نال نیکی کریا کرو حج دے برابر اجر ملے گا، چوتھا عمل حضرات محترم فجر دی نماز پڑھ کے ذکر کرو، اشراق دی نماز پڑھیا کرو حج دے برابر اجر ملے گا، اور پنجواں عمل اپنے گھروں وضو کر کے مسجد اندر آ کے فرضی نماز پڑھو حج دے برابر اجر ملے گا، چھواں عمل اللہ اکبر کرو نیت لے کے آیا کرو میں اللہ دے گھر جا رہا ہوں، خیر دی گل سکھاں گا، خیر دی گل لوکاں نوں سکھلاواں گا، حج دے برابر اجر ملے گا۔ ستویں گل سنو بخاری شریف اندر روایت آندی ہے، نبی پاک علیہ السلام میرے پیغمبر علیہ السلام دے کول چند صحابہ آئے، غریب صحابہ آئے، کہنے لگے اللہ دے نبی اسی بڑے پریشان ہاں، فرمایا کی پریشانی ہے؟ سونےو اسی نماز پڑھنے ہاں، اسی روزے رکھنے ہاں، اسی اللہ اکبر جو نیکی کر سکنے ہاں کرنے ہاں، مگر اللہ دے نبی اسی مالی طور تے بڑے کمزور ہاں، جنہاں نو اللہ تعالی نے دولت
دولت عطا کیتی ہے وہ مال خرچ کر کے صدقے دا اجر لے لیندے نے مال خرچ کر کے جہاد تے خرچ کر کے اجر لے لیندے نے وہ حج بیت اللہ کر لیندے نے تے اللہ اکبر ساڈے تو بہتا اجر لے جاندے نے پر سونےو ساڈے کول مال ہے ہی نہیں اسی کی کریے سانو جہاد دا اجر کیویں لبے سانو جناب حج بیت اللہ دا اجر کیویں لبے سانو بھی تے کوئی گل دسو نا تے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا چلو پھر میں تانوں ایک عمل دسنا وا اگر تسی کرن لگ جاؤ تے تسی انہاں لوگاں دے اجر نو پا لو گے اللہ اکبر جڑے لوگ مال خرچ کر کے حج کر لیندے نے جہاد کردے نے صدقہ کردے نے پہلیاں دے اجر نو پہنچ جاؤ گے تے تواڈے تو بعد کوئی اس اجر نو نہیں پہنچ سکے گا الا مگر جڑا بندہ ہے عمل کرے گا وہی پہنچ سکے گا سونےو کی کرنا ہے قربان جاواں شریعت نے کنیاں آسانیاں رکھ دتیاں نے بندیاں واسطے نبی پاک فرماندے نے فرضی نماز پڑھن دے بعد 33 مرتبہ پڑھیا کرو سبحان اللہ 33 مرتبہ پڑھیا کرو سبحان اللہ اللہ سونےاں تو پاکے 33 مرتبہ پڑھیا کرو الحمدللہ تعریفاں ساریاں ہی کائنات دے رب دیاں نے اور 33 مرتبہ پڑھیا کرو اللہ اکبر اللہ سب سے بڑا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا نماز دے بعد 33 مرتبہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر تسی پڑھ لیا کرو اللہ تعالی تانوں جہاد کرن والیاں دے حج کرن والیاں دے برابر اجر دے چھڈے گا تاڑے اجر نو کوئی نہیں پہنچ سکے گا اللہ مگر جڑا ہے عمل کرے گا وہی پہنچ سکے گا ہن اجے بھی کوئی بندہ کہے میرے کولے کام نہیں ہوندا اے میں اجر نہیں حاصل کر سکدا پھر اودی بد نصیبی نہیں تے اور کیے نماز پڑھیا کرو تے نماز تو بعد اللہ دیاں تعریفاں کریا کرو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر کثرت نال پڑھیا کرو اللہ حج بیت اللہ دا اجر عطا کر دین گے لہذا محترم بھائیو خواہش رکھو اللہ استطاعت دے گا کہ اللہ تعالیٰ بیت اللہ بھی لے جان گے اسی جا کے ڈائریکٹ حج بھی کر کے آواں گے مگر اینا انتظار کا تو کرنا ہے ایتھے بیٹھے ہاں پانچ دا اجر لینے اللہ تعالیٰ کولوں حج کریے کل کس نے ہے ویکھی او یارو آپاں اج کریے کل کس نے ہے ویکھی او یارو آپاں اج کریے اللہ سونا کرم کماوے سانو حج دا اجر عطاوے وضو کر کے جو مسجد آوے تے ایویں جویں حج کریے کل کس نے ہے ویکھی او یارو آپاں اج کریے پڑھ فجر جو مسجد بہ جاوے اشراق دے نفل اداوے میرا سونا نبی فرماوے تے ایویں جویں حج کریے کل کس نے ہے ویکھی او یارو آپاں اج کریے جو خیر دی نیت لے کے مسجد دی مجلس بہ کے آ علم دی پیاس بجاوے تے ایویں جویں حج کریے کل کس نے ہے ویکھی او یارو آپاں اج کریے او دی حمد دے نغمے گائے او دے در تے جھولی پھیلائے ماں باپ دے قدم دبائے تے ایویں جویں حج کریے ماں باپ دے قدم دبائے الیاس اپاں جھولی بھریے حج کریے
کل کس نے غیب دیکھی او یارو اپا اج کریے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ۔ اللہ نے صاحب استطاعت لوگاں تے حج فرض کیتا ہے، جڑے استطاعت رکھ دے نے وہ ضرور حج کر کے آؤ، جنہاں کول استطاعت نہیں 7 عمل دسے نے۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ سانو عمل کر کے حج بیت اللہ دا اجر حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ سپیکر دا مسئلہ بندے جا وہ میں نے یاد نہیں ہے جو تسی کہہ رہے ہو۔ میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو قرآن جتھے پڑھیا جاوے او تیرا رحمت فر فر پئی آوے، او تیرا رحمت فر فر پئی آوے۔ قرآن جتھے پڑھیا جاوے او تیرا رحمت فر فر پئی آوے۔ میرا سونا نبی فرماوے، میرا سونا نبی فرماوے، میں صدقے فرش انواری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو